بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نعرہ حیدری مشکل کشا علی حسینیت یزیدیت آل محمد دے ہر زندہ مردہ دشمن تلانت سونی زبان نال سونی سلوات خاندان مصطفیٰ دے صدقہ محمد و اہل بیت محمد دی پاک طاہر طیب ذات دا میرا مالک کل مومنین مومنات عزاداراں دی حفاظت فرما اس قوم نو اپنے پاک خزانے وچوں اتنا وسیع لنگر عطا فرما جویں اس قوم دا دل اس طریقے نال مشن حسین تے خرچا کر سکے. میری دعائے اے عزاداری نواب کربلا قیامت دے دن تک اللہ توڑیاں نسلیں چ جاری ہو ساری رکھے. حسین بادشاہ دے سونے پتران دی نالین دا صدقہ اللہ تواڈی اولاد دا مستقبل روشن فرماو. تواڈیاں پریشانیاں دکھ تکلیفاں مصیبتاں مولا دور فرماو. تواڈے مرحومین دے مولا درجات بلند فرماو. مالک اللہ وطن عزیز ساڈے ملک پاکستان دی حفاظت فرما. فوج پاکستان نو ثابت قدمی عطا فرما. چھنی جوائے شاہ دے سادات عزام جنہاں صفے آزاد اے تمام کیتا ہے جس جس بندے جس جس حوالے نال اس بادشاہ دے مشن چ حصہ لیا ہے مولا انہاں دیاں نسلاں تے رحم فرما. اے امام بارگاہ میرے قائم دے ظہور تک آباد شاد رہے. سب دعاواں دی قبولیت واسطے اور اپنے امام دے جلدی ظہور واسطے صلوات اچھے آواز نال پڑھو. اجازت ہے جناب. ماشاءاللہ بہت خوبصورت ماحول بہت پیارا مجمع بہت نفیس عزادار میرے مولا دے عزت والے مہمان میں چہرے ویکھ رہا بہت دور دور تو سرکار دے عزادار تشریف لیائے اجر رسالت ادا کرن واسطے مولا تواڈے ویڑے آباد شاد رکھے. اج دا موضوع بہت پیارا موضوع نویکلا موضوع. اج چار محرم ہے تو میرا خیال ہے اجے تک کسی ذاکر نے بھی اس موضوع نو ٹچ نہیں کیتا. کوئی مینوں کسی آکھیا نہیں کوئی کسی دی فرمائش نہیں. اپنا میرا دل بن گیا کہ میں اپنے سرداراں نو سبق سناواں. چوتھے مصرے چ موضوع قصیدے دا جناب دے سامنے آ جائے گا. میری جبین کو اپنی جبین کہتے ہیں
ہزاروں مرتبہ اگے تساں میرے کولوں اے سنے اور تہاڈا پسندیدہ بھی ہے، میری جبین کو اپنی جبین کہتے ہیں، میرے وجوہ جو علی کو دے دے عباس، اسے حسین بھی بسم اللہ کریے جی. شکریہ. چر صاحب اگے تشریف لیاؤ جی. یا علی، میں محمد کہہ رہا، چنگیاں ماواں دے پتر تیرے نوکر ہو سن. انسان دی پہلی درسگاہ ماں دی آغوش. ماں نماز پڑھے گی، بچے پڑھن دے. ماں روزہ رکھے گی، بچے رکھن گے. ماں قرآن دی تلاوت کرے گی، بچے کرن دے. ماں ماتم کرے دی، بچے کرن دے. ماں مجلس چ آئے گی، بچے آن گے. اے گل سارا مجمع دھیان نال سنیا جے. جے ماں ٹی وی اگوں نہیں اٹھے گی، چلو جنہاں نے اے گل نہیں چنگی لگلی اگلی سن لو. جے ماں چارجر سراندی رکھے دی، بچے جیب وچ رکھن دے. ویکھو اے تہاڈی دعا ہے، 10,000 واری بابا جی انج ہویا ہے. کدائی مجلس پڑھ کے میں نکلیا تو کوئی بزرگ چٹی داڑی والے، کئی واری ایسا ہویا جنہ میرا منہ چوم کے انہیں آخیا شابہ تیری جمن والی ماں دے. کام چنگا کریے تو ماں نو سلام ہوندا ہے، تے جے کام پیڑا کریے ماں چنگی بھی ہوئے تے بندیاں نے شک پہ جاندا ہے. شیعہ بندہ حبیب رضا دا قتل کرے گا جس اگلا سمندر ضائع کیتا قبر اپنی تے عقیدہ اپنا. جس بی بی دے کردار دے سمر دا نا عباس ہوئے ان امل بنی نہ دے. مہربانی سید ہاتھ کھڑا کر کے حیدری. جس بی بی دے کردار دے سمر دا نام عباس ہوئے ان ام البنین ہے. قصیدہ میں اس بی بی دا پڑھن لگا جس بی بی دے قدمہ تھلے سخی عباس دی جنت ہے. کسر تطہیر عمران حویلی، کسر تطہیر عمران حویلی، حجرائے امیر المومنین یعنی دفتر توحید. ہائے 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 ہائے. کسر تطہیر عمران حویلی، حجرائے امیر المومنین، سامنے مسلح ایک سمندر ہور آ گیا وصول کرو. سامنے مسلح تے مسلح تے انتخاب حجاب اللہ. بسم اللہ سید. مسلح مسلح تے انتخاب حجاب اللہ. سر سجدے.
بی بی پاک فرمایا میرے خدا میرا سجدہ ہے تیری عظمت کو. بابا جی توجہ ہے, عقیدہ پیش کرنا چاہنا پیر چاند شاہ جی مصرہ ثانی تے غور, میری زندگی نالوں مہنگا اگلا مصرہ, میرے خدا میرا سجدہ ہے تیری عظمت کو کیوں میں ہر نماز سے پہلے علی کو دیکھتی ہوں. پتران زندگی ہوئے اے حد سلامت رہن, اچا بولو حیدری. ہر نماز سے پہلے علی کو دیکھتی ہوں. انسان دی پہلی درسگاہ مسلے تے بہ کے پاک سیدہ نے اٹھ پو کہ میں کلے ہی پڑھا ہوں, مسلے تے بیٹھ کے علمہ والے سخی دی پاک اماں زبان عصمت و طہارت نال جو ارشاد فرمایا او میں علمہ والے دے جتنے نوکر نے انہاں نوں سنانا چاہنا. پہلے مصرے تے ہی علی علی ہو جائے گی, پہلے مصرے تے ہی کشکول اچ خیرات آ جائے گی. مسلے تے بیٹھ کے کمرے بنی ہاشم دی پاک اماں فرمایا میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. ہاتھ بلند کر کے حیدری صدقے صدقے میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا ہے. مہربانیاں بہت بہت شکریہ. جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری دعا سے نہیں عطا سے ملتا ہے. الحمدللہ تھوڑی دعاواں نال کم از کم 85% علی والیاں دے دلاں تے یہ مصرا راج کر رہے ہیں. جڑا میں پڑھنا چاہنا بلکہ میں کی پڑھنا ہے, میں شروع کرنا ہے تے ادھے مجمے آپ میرے نال پڑھن لگ پونا ہے. مولا عباس دا صدقہ کرو سوال حبیب رضا, بی بی پاک کچھ اور فرمائے یا کوئی نہ مسلے تے بیٹھ کے آقا زادی فرمایا جس کو سجدہ وفا بھی کرتی ہے. پتران دی زندگی ہوئے چاچا سبھی مہربانی مل کے حیدری بادشاہ سارے ہاتھ اچھے حیدری بھائی. مولا
دی قسم ہے تساں حق ادا کر چھڑ اے تہاڈیاں دعاواں تساں حق ادا کر چھڑیا ہے علما والے سخی دی پاک اماں تانوں آباد رکھے ہن تساں نہیں پڑھنا جی اسی پڑھاں گے جس کو سجدہ رنگ نہیں جی لگ گئے جس کو سجدہ ہاں جس کو سجدہ جس کو سجدہ جس کو سجدہ مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا جیو صدقے حیدری جس کو سجدہ وفا بھی واہ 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 جس کو سجدہ وفا بھی کرتی ہے ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو لوگ جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا ہے میرے آگے بیٹا علی کے بیٹوں کو ایسا شرم و حیا سے ملتا ہے ملتا ہے آج جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے اج بابا جی چوتھا دن نے پیر فخر شاہ را ڈیڈی پیسہ نہیں دیتا میں ٹھیک ہے بسم اللہ شعر سنو جی ام البنین نام نہیں بیٹوں کی ماں نگرانے تطہیر دی پاک اماں مقصد معراج دی پاک اماں ناز امامت دی پاک اماں اعتماد امامت دی پاک اماں نتیجہ پنج تن پاک دی پاک اماں فخر سادات دی پاک اماں باب الحوائج دی پاک اماں کمرے بنی ہاشم دی پاک اماں دل آکھی تے بولے علم تے میرا ہتھے پناہ گاہ حسین دی ماں ام البنین بیٹوں کی ماں ایک دو تین چار پنج شہزاد پنج لفظ میرے ترے پتراں نالوں مہنگے ہاں جی ممبر تے ہاتھ ہے پنج لفظ میرے پتراں نالوں مہنگے
ام البنین بیٹوں کی ماں مصلی تے بہ کے الموالد اماں فرمایا میرے بیٹے میرا فضائل ہے. میرے بیٹے میرا فضائل ہیں, میرے بیٹے میرا فضائل ہیں, میرے بیٹے میرا فضائل ہیں. کن کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے. اے چھاننا ہے پیر جی, اندے اتنے نے سارے شیعہ. اتنے سارے شیعہ جڑے تھلے ڈگ پے نا انہاں واسطے اگلی گل ہے. تیاری ہے جی؟ بادشاہ جی اجازت ہے. نظر اللہ نیاز حسین توجہ کرنا. میرے بیٹے میرا فضائل ہیں, کن کی مسند میرا بچھونا ہے, میرے بیٹے میرا فضائل ہیں, کن کی مسند میرا بچھونا ہے. اس علی کی میں ہم سفر ٹھہری, بسم اللہ. ایتھے تھوڑا جہا میں رکاں گا, اگر میں رکاں گا نہیں تو فون تو شامی چاند شارا نہ آ جانا کسی مولوی دا. یہ حبیب رضا کی پڑ گیا, جس کا ہونا خدا کا ہونا ہے, جس چاند شاہراں دے کان وچ گل کرنی ہے اون دے نال میں ہون کر کے چلاں. تینوں اللہ تیرے ابے دسیا ہے, تینوں اللہ دی پہچان توحید دا تعارف تیرے دادا جی کروایا ہے. کائنات دا تے چودھری شمشیر صاحب میں نہیں پتا, حبیب رضا نو اللہ دا اودوں پتا لگا ہے جدوں میں محمد تے علی نو سجدے چ ویکھیا. بہت مہربانی, بہت شکریہ. میرے بیٹے میرا فضائل ہے, کن کی مسند میرا بچھونا ہے, اس علی کی میں ہم سفر ٹھہری, اس علی کی میں ہم سفر ٹھہری, جس کا ہونا خدا کا ہونا ہے, جس کا ہونا خدا کا ہونا ہے. در سے عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا ہے, چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیث کی ساہ سے ملتا ہے. حیدری جی وہ
بہت کٹ شیر میں پڑھے ہے جڑا پڑھن لگا بھائی امجد بہت کٹ شیر پڑھے ہے جڑا پڑھن لگا مسلے تے بہ کے میری سین پاک فرمایا بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں نسلان دی خیر ہوئے نسلان دی خیر ہوئے کیا معرفت اللہ مجمع کیا معرفت اللہ مجمع بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں جن کی آواز کا بھی پردہ ہے ترائے مسلے کتنے مسلے ایک مسلے تے پتر ایک مسلے تے دھی ایک مسلح علمہ والدہ ایک مسلح عباس دی بھین دا درمیان والے مسلح تے ماں چھنی جوائے شاہ لیا پتر ہوئے جن دے ہاتھ کٹ کے ماریا نے دھی ہوئے جن دے ہاتھ بن کے ماریا نے بھلا اس رون دا پتہ تین قبر چ لگ سی پتر ہوئے جی سید زادہ میں تے نوکر ہاں شالا پتراں دے شہر نے ہا ہا میرے بھائی پیا دن حبیب رضا کدی کسی دھیاں نے بھی مارے لفظ بدل دے ماں لفظ تبدیل کر دے ماں پتر ہوئے جنوں 900,000 زین چ تقسیم کیتا دھی ہوئے جڑی پتراں نوں لبدی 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 لاہور آئیے تیرے تے کرم علی دی دھی دا میری تے کوئی محنت نہیں تیرے تے کرم آقا زادی دا مسلے تے بہ کے بی بی ام البنین ایک گل کی تھی بی بی ادیے اپنے بچوں کو میں سکھاتی ہوں کیسے کر بو بلا میں جانا ہے اپنے بچوں کو میں سکھاتی ہوں تیری نسل آباد رہے تیری نسل آباد جی جی کرا جی بخاری صاحب ہاتھ پا بند ہو یا کٹ جائے ہاتھ پا
بس قصیدہ ایکو پڑھیا میں خاص کر کے انہاں دنہاں وچ جڑے بندے تیاں پیڑا نواں نوں نال لے کے کروں جندرے مار کے مجلسیں جگہ جگہ جا رہے ہیں ان نعرے مارن نہیں جا رہے جیڑا کپڑے کالے پا لوے نا ان کا مزاج فضائل والا نہیں ہوں کالے کپڑے بندہ کروں تیار بعد چ کرد پہلو یہ سوچتا ہے اسی اجڑ گئے ہیں میرا سلام ہے اس شیعہ قوم نو میں پھر پیادہ میرا سلام ہے تانو کچھ دیر فرض کیجئے یہ مجلسیں نہ ہوں سارا جہاں حسین کا قاتل دکھائی دے ان دے وچ ساڈا بھی کوئی کمال نہیں ساڈی اپنی بھی کوئی قابلیت نہیں اے رسول دی دھی دی دعا دا اثر ہے جی ہت ان جائے نا تے بھرا دی لاش تے رو کے آن دی اما کیا حسین تیری بہن پیا دیئے اللہ ایک قوم پیدا کر سی او اے قوم ہے ان کوئی کائنات اچ مٹا نہیں سکدا میرے بزرگو میرے عزیزو میرے نوجوان بھائیو حسین بادشاہ دے عزت والے مہمانان گرامی میری ماما پینا تیاں مرشدزادیاں پردادار ایڈے اوکھے موسم چے بچیاں نو نال لے کے میں گڈی چایا تے میں سارے راہ منظر ویندا آیا تے میں انہاں نو سلام ہی کردا آیا اے قرآن ہے میرے سر تے حسین بچان واسطے میں کی آخیا حسین بچان واسطے میرے بیٹے اللہ تعالی سلامت رکھے آؤ بسم اللہ آجو آجو رستہ دیو جناب بہت پیارے ویر میرے نوہے دے دنیا دا بہت پیارا نام زیشان حیدر لکھ بسم اللہ پتر بطول دے بچپنے چی اتنا بخت اتنا نام اتنا ترس فرمایا مولا بد نظران تو محفوظ رکھے مولا اپنی امان تے پناہ چ رکھے آجو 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 سو بسم اللہ میں سمجھنا اینا دساں دن اچ جن دے کپڑے کالے ہون نا ان دے نال اچھا بھی نہیں بولنا چاہیے انہاں دنوں وچ کوشش کریں کسے کولو بد دعا نہ لے لوی پتہ نہیں کس رنگ وچ کیڑا بندہ جا رہا ہے ایک جملہ مین یاد آ گیا کاری جان محمد صاحب دا درجات بلندن انہاں کہ تو جو نہیں مجلس کرا سکدا تیرے کول پیسہ نہیں تو ذاکر نہیں بلا سکدا تو لنگر نہیں پکا سکدا جے تیرے اپنے گھر وی نلکا پانی والا نہیں گواڈوں ایک پیالہ پانی دا لے لے او پیالہ پانی دا ہتھاں تے رکھ کے تے دو چار منٹ اس پانی الو ویکھ کے تے اینی گل تو نہیں آکھ سکدا اکبر دا بابا آ اے جڑا منگدا رہے واہ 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 رنگ کوئی ہو رہے رنگ کوئی ہو رہے جی سید اے او پانی ہے جڑا دریا دے کنارے تے منگدا رہے ہیں بھائی جی شان تواڈے واسطے میں رک گیا جملہ بہت وڈا سی میں آکھیا تسی آ جاؤ بیٹھ جاؤ تانوں احترام نال بٹھا لواں تے پھر جملہ پڑھاں
حسین بچان واسطے حسین دیاں بہنا وچوں سب تو زیادہ خرچہ لاہور علی سین کی پر